سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں جس کے آنے سے روشن زمانہ ہوا یہ زمانہ ہوا جس کے آنے سے روشن زمانہ ہوا اس نبی کی الہی آمین مولا یا صلی وسلم دائماً ابداً علی حبیبک خیر الخلق کلک۔ میرے مالک اسی گناہگار سیاکار بدکار تیری بارگاہ ہاتھ اٹھا کے کھڑے ہیں، تیرے سونے دا جشن پڑھیا سنیا گیا مالک تیرے گداں نے انہیں لوگ ہاتھ چاہی نے، کوئی بیمار ہے تے شفا دے، کوئی بے اولاد ہے تے جوڑے پترہ دے دے، جے کوئی بے رزق ہے تے حلال دی روزی دے، کوئی پریشان ہے تے دکھ تکلیفاں دور کر، تو علیموں بھی ذاتی صدور ہیں دلاں دے پیج جان نہیں، میں تے گناہگارہ جو منگ دے نہیں مالک تینوں سوابی درخت دا واسطہ آئے میرا ربا کدی دن دساں گا ایک سیابی دنیا چ اجے زندہ جے اور نیٹ کھول کے نا یوٹیوب اردن ہے لکھ سوابی درخت یا سوابی ٹری تے او جنگل بیابان چ کدی میں موڑ آیا نا تے تینوں دی داستان سناواں گا کہ درخت ہے کی کدی تینوں پیڑ بنے نا میں تینوں تحفہ مفت دین لگا نیٹ چو دی تصویر کڑا کے کر لاؤے فریم کرا کے تے جدوں کو پیڑ بند کے یا اللہ اے دا واسطہ ہی اے دے تھلے تیرا رسول بیٹھا سی تیری کنی بھی مشکل ہوئے اور ٹل جائے گی مالک قبول فرما اے انتظامیہ اے سیاسی دوست اے مذہبی دوست میرے مسلک دے علماء میرے سر دا تاج اے سارے آئے انہاں دی میں سما خراشی کی تھی مالک سارے دی حاضری قبول کر اچھا جی بیٹا دے میرے مالک صدقہ اما عائشہ صدیقہ دا ساڑھے کو دے سوارش ہی کوئی نہیں مالا ساڑھی ماں دا واسطہ ہی انہاں نو اولاد نرینہ دے کوئی تیرے خزانے چ کمی ہے ایک دی بجا جوڑا دے ہاں کٹھا آباد تسی جناب مینو 12 تاریخ نو فون کرنا ہے اے سامرے اور کربلا دے درمیان ایک جگہ ہے سید محمد دا دربار ہے اور او امام نکی دا بیٹا ہے او تھے لوکی بچے دی بیٹے دی منت مندے نے تے او جڑے جنہیں ساتھی میرے نال گئے نے سارے دے گھر وچ بیٹھے ہیں میں نو یاد کرانا تے میں اوتھے تواڈے واسطے اوتھے بھی دعا مانگا گا ایتھے بھی مانگا گا میرے مالک انہاں سارے دیاں دعاواں قبول فرما مالک تو علی امداد صدور انہاں دے نان کے داد کے سارے دی مغفرت فرما قبراں ٹھنڈیاں کر اے انجمن کی نا جی تواڈی گلاب شاہ بابا گلاب شاہ گروپ میرے مالک کیا بات ہے اچھا جی اس سجدہ دے نوکر نے انہاں نے گروپ بنایا اسی طرح یہ جشن کران دے رہن ساڑھے ورگے گناہگار آکے پڑھ دے رہن توڑے دل تازہ ہوں دے رہن خوش رہو میرا پتر وس دے رہو جیوں دے رہو دعا لگا منگن آخری تے زور لا کے آمین کہنا ہے تاکہ اس تو بعد منہ تے ہاتھ پھیریے مالک اسی گناہگار بڑے ہیں جدوں قیامت والے دن فرشتے لتر مارن لگن نا تیرا نبی بول کے کہے نہ مارو یہ میرے نے جڑا ایتھے بھی نہیں بولدا کڈا چاول نہ مارو اے او بولو اے نہ مارو اے صلی اللہ حبیب خیر خلق محمد والی وصحبہ بیٹا میں وڈیرا بندہ 80 سال عمر ہے اس واسطے سارے انو السلام علیکم نہ ہاتھ ملانا ہے ایداں چمبڑ جاؤ گے مینوں وڈیرا بندہ پسینہ جس اڑ بے تے نہ پاج کے جفیاں پانیاں نے السلام علیکم